اہل تشریف پراواں نوں پیغام دواں گا، اہل سنت ویراں نوں پیغام دواں گا، اس مسجد دے اندر آ کے نماز پڑھیا کر، جویں دی تیرے امام نے سکھائی اوویں دی پڑھیا کر، جویں دی دل کردا ہے جویں دی تو سکھی ہے اوویں دی آن کے پڑھیا کر۔ اے مسجد اہل حدیث نہیں، اے مسجد اللہ دا کار ہے، منتظم ضرور اہل حدیث نہیں، انتظام اللہ نے ضرور اہل حدیث نوں دتا ہے، لیکن یہ مسجد اللہ دے کار نہیں، اے دے اندر امن دا پیغام ملنا چاہیے ہے۔ اس واسطے میں اپنے انہیں بھراواں دی موجودگی دے اندر اپنے ویراں اہل تشیعاں نوں پیغام دواں گا، ویرو اس مسجد آن کے نماز جمعہ پڑھیا کر، اس مسجد دے اندر آن کے نماز عید پڑھیا کر، مسجد دے اندر آن کے جمعہ دا خطبہ سنیا کر، مسجد دے اندر آن کے نماز ظہر اثر پڑھیا کر، قاری صاحب دے پیچھے درس قرآن سنیا کر، محبت کر۔ مسجد جدوں آئے گا میرا یقین تے میرا ایمان ہے ایک سال تسی مسجداں اہل سنت دیاں دے اندر آن کے نمازاں ادا کرن لگ پاؤ، ایک سال تو بعد ساڈا دشمن میوزیم دے وچوں بھی نہیں لبے گا، کیونکہ قرآن کہندا واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا، آپس سے ہو جاؤ، آپس کے اندر محبت کرو۔ آؤ میں قرآن پاک دا دوسرا مقام پڑھاؤں، اللہ فرماندے نے المسلم اخو المسلم، مسلمان مسلمان دا بھائی ہے، انما المؤمنون اخوہ، مومن مومن دا بھرا ہے۔ اور جدو قرآن دی دعوت کے مومن مومن دا بھرا ہے، پھر کیوں فرقیاں دے وچ پیندے ہو، کیوں فرقیاں دے وچ بٹے ہو؟ نہ آؤ، فرقیاں تو باہر آؤ، اللہ دے قرآن تے جمع آ جاؤ، اہل بیت دے نام تے جمع آ جاؤ، حدیث رسول تے جمع آ جاؤ، یہی ساڈی نجات دا ذریعہ ہے، یہ نال ہی ساڈی نجات ہے، یہ وجہ تو سانو نجات ملنی ہے۔ آؤ مسلمانوں ذرا سنیا، کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا، کر غور تم ہاتھ دیاں انگلیاں تے، کر غور تم ہاتھ دیاں انگلیاں تے، انہاں اندر فرق ضرور ہے، ایویں فرق ہے ساری دنیا وچ، کوئی جابر کوئی مجبور ہے، تے کوئی تانگے تن دیاں کپڑیاں تو، تے کوئی کھا کھا کے مغرور ہے۔ اس گل نو یاد تو رکھ دوستا، ہر ایک نے مرنا ضرور ہے، تے جد میں مراں سونے اللہ دا نام لے کے، دفنان والے کرم کما چھڑیوں، جاندہ ہووے مکے نو راہ جیڑا، اس راہ وچ قبر بنا چھڑیوں، تے مینو غسل دے کے کفن نو میرے گل دے وچ پہنا چھڑیوں، بند قبر مدنی دی کرن لگیاں، مٹی شہر مدینے دی پا چھڑیوں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، درود و سلام امام اعظم قائد اعظم رہبر اعظم مرشد اعظم جناب محمد رسول اللہ۔ جنہیں بندے تسی بیٹھے ہو نا، اینی درود پاک دی آواز آنی چاہیے، کیونکہ نبی پاک نے فرمایا جیڑا میرے تے درود پاک میرا نام سن کے پڑھدا ہے نا، اللہ اس بندے تے 10 رحمتاں نازل کر دینے، 10 گناہ معاف کر دینے، 10 نیکیاں دا نامہ اماج اضافہ ہوندا ہے، تے 10 درجے بلند ہوندے نے۔ ایک کرا سارے پڑھ لو، صلی اللہ
علیہ وآلہ وسلم درختاں دے پتیاں نالوں زیادہ، ریت دے ذرات نالوں زیادہ، پانی دے قطرات نالوں زیادہ، بلکہ دنیا دے اندر جنیاں بھی جاندار چیزاں نے انہاں دے سانس نالوں زیادہ اللہ میری اور تہاڈی طرفوں درود و سلام پہنچائے، سب کہہ دو آمین۔ معزز سامعین رات، اے ذوالحجہ دا مہینہ ہے تے آج ذوالحجہ دی 18 تاریخ ہے۔ تاریخ اسلام دے اندر 18 ذوالحجہ دے دن دو بہت ہی عظیم واقعہ رونما ہوئے نے۔ اسلام دی تاریخ دے اندر 18 تاریخ نو ذوالحجہ دی 18 ڈیٹ نو بہت زیادہ واقعات اور بہت مشہور و معروف واقعات رونما ہوئے نے۔ انشاءاللہ میں ایک واقعہ مختصر وقت چونکہ جمعہ دا ہوندا ہے میں تہاڈی توجہ دلانے دی کوشش کراں گا۔ دعا کرو اللہ میرے سمیت سانو ساریاں نو کتاب و سنت دیاں قرآن حدیث دیاں باتاں سن کے ساری زندگی دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے، اچھی آمین کہہ دو۔ سن 10 ہجری ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی زندگی دا آخری حج کیتا ہے۔ اے ہن ساڈے حاجی بھی واپس حج کر کے آ رہے ہیں تے نبی پاک بھی حج کر کے واپس مدینہ تشریف لے کے آ رہے ہیں۔ کتھے واپس آ رہے ہیں؟ بولو، مدینہ پاک، مدینہ شریف۔ میں شروع دے اندر اے قبولیت دا وقت ہے تے صحیح البخاری وچ حدیث پاک موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم جمعہ دا خطبہ دے رہے ہیں تے بخاری شریف سے لکھا ہے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے، ایک بندہ جمعے دے خطبے دے دوران کھڑا ہویا، کہنے لگا اللہ دے رسول دعا فرماؤ، بارش نہیں ہو رہی، اللہ اپنی رحمت دی بارش پا دے۔ نبی پاک خطبہ دے رہے ہیں جمعے دا، آپ نے نا اوتھے ہی دعا کرنی شروع کر دیتی۔ صحابہ بیان کر دینے اسی جمعہ پڑھ کے جے اپنے کارانوں نہیں گئے، اللہ نے آسمانہ تو رام باندھا نزول پہلے ہی کر دیتا سی، پہلے ہی آسمانہ تو بارش ہو پئی۔ صحابہ بیان کر دینے حضرت انس بن مالک فرما دینے کہ ایک ہفتہ بارش پہندی رہی، روک روک کے، یعنی 2 گھنٹے بارش ہوگی، 1 گھنٹہ روک گئی، 3 گھنٹے روک گئی، 1 گھنٹہ ہونے پی، ہفتہ پورا روک روک کے بارش ہوندی رہی۔ نبی پاک اگلا جمعہ پڑھان لی پھر ممبر تے جلوہ افروز ہوئے، آپ جمعہ دا خطبہ دین واسطے ممبر تے آئے تے صحابہ بیان کر دینے آپ نے جمعہ دا خطبہ شروع کر لیا، ایک پھر صحابی درمیان چو کھڑا ہویا، اللہ دے رسول بارش بہت ہو گئی ہے، اساں بھی راج کے پانی پی لیا، جمع بھی کر لیا، ساڑیاں فصلیں بھی سراب ہو گئی ہیں، ساڑے جانوراں بھی پی لیا، اپنے واسطے اساں جمع بھی کر لیا، دعا فرماؤ جتھے بارش دی ضرورت ہے اللہ اتھے لے جائے۔ صحابہ بیان کر دینے نبی پاک دعا فرمائی، جدر جدر نبی پاک دی انگل دا اشارہ ہوتا سی اللہ بدلانو بھی ادھر ہی توڑ کے لے جا رہا سی، بدل بھی ادھر جا رہا سی۔ مطلب معلوم کیوں ہے حدیث پاک تو کہ جمعے دے خطبے دے دوران نبی پاک دعا کیتی ہے تے اے قبولیت دیاں کڑیاں نے، قبولیت دا ٹائم ہے، فرشتے تواڈے وچ بیٹھے ہوئے نے۔ میں انشاءاللہ تواڈے واسطے تے اپنے واسطے دعا کرن لگا، ذرا با آواز بلند تو آمین کہہ دیا جے سنت نبی دی دعا کرنا۔ اور علیحدہ تو ایک اور بھی حدیث ہے نبی پاک دی، آپ نے فرمایا کہ جمعے والے دن ایک کڑی ہے، وہ کڑی قبولیت دی کڑی ہوندی ہے تے جیڑا بندہ اس ٹائم دعا کر لیندا ہے اللہ اودیاں ساریاں لوڑاں تھوڑے ہی پوریاں کر دیندا ہے۔ تے مفسرین محدثین نے لکھیا ہے، بعض مفسرین نے لکھا ہے کہ وہ جڑی کڑی ہے نا وہ خطبے دے دوران دی کڑی ہے، کیونکہ نبی پاک نے دعا کیتی ہے، نبی پاک نے اس ٹائم دعا فرمائی ہے۔ بعض کہندے نے کہ جدوں امام تے ممبر تے امام بہ جاندا ہے، خطیب بہ جاندا ہے، ادوں بعد آندے نے کہ اثر تو بعد دی کڑی بارکیف جیڑی بھی کڑی ہے تسی صدقے دل نہ خلوص دل نہ دعا کرو، ہاں میں کردا دعا تے آمین کہو، ہاں اللہ آپ قبول کرے گا، اسی اللہ کو مانگ رہے ہیں۔ اللہ سونے جنہیں میرے برا آئے بیٹھے نے آ رہے نے پردے چ میری ماواں بہناں، اللہ جنہیں چہرے آئے بیٹھے نے آ رہے نے اللہ انہاں چہریاں نو کدے کسے دا محتاج نہ کری، ہمیشہ اپنا ہی محتاج رکھی۔ اللہ سونے تیرے خزانے کی کمی نہیں،
اس اجتماع دے اندر اگر کوئی میرا بھرا بے اولاد آیا ہے، کوئی میری بہن بے اولاد آئی ہے، اللہ اپنی رحمت نال اپنی فضل تے کرم نال نیک صالح نورینہ اولاد عطا فرما۔ اللہ سونیا اس مجمع دے اندر اگر کوئی میرا بھرا اللہ سونیا مقروض بیٹھا ہے، تیرے خزانے چ کوئی کمی نہیں، اللہ تینوں علا کل شیء قدیر ہون دا واسطہ میرے اس مقروض بھرا دے قرضے دور فرما، اونچی آمین کہہ دو۔ آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میری امام علی مقام حسنین دینا نہ جانا محبت کرنے والوں، میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والوں، میرے رب کریم نے فرمایا کہ وضحا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا ما زاغ دے قادر والیا علم نشرہ دے سینے والیا سراج منیر دے مقام والیا تاہا دی شان والیا حامیم دے کنڈل والیا یاسین والقرآن الحکیم دے تاج والیا ایک کملی والیا سونے محبوبہ فرمایا جی جی رب جانی الحکم ہوئے ذرا لفظاں تے تیان کریا جے، ذرا لفظاں تے غور کریا جے، یہ سورہ آل عمران ہے، اللہ جاندہ ہے ذرا سنیا جے تیان 103 نمبر ہے تے سورہ آل عمران دے چوتھے سپارے دے اندر اللہ پاک دا قرآن کہندا ہے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، فرمایا دنیا دے اندر کائنات دے اندر رہن والے ہو، میرے نبی پاک دا کلمہ پڑھن والے ہو، آخری نبی دے آخری امت دے لوگو، اے ذرا میریاں باتاں دھیان نال سن لیا جے۔ اللہ سونیا کیڑا پیغام دینا چاہنا ہے؟ اللہ فرماندے نے وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا، فرمایا میری رسی نو مضبوطی نہ پھڑ لو۔ اللہ سونیا تیری رسی کوئی آسمانہ تو لمکتی ہے جنوں اسی پھڑ لئیے مضبوطی نال، فرمایا نا نا بلکہ نا دنیا دے اندر مفسرین نے لکھے، محدثین نے لکھے، محرخین نے لکھے کہ اللہ دی رسی تو مراد اللہ دا قرآن ہے تے انام اللہ دی رسی تو مراد حدیث رسول ہے۔ جیڑا بندہ چاہتا ہے میں کامیابی دے رستے تے چلا جاواں، جیڑا بندہ چاہتا ہے میں کامیابی دے رستے تے گامزن ہو جاواں، جیڑا بندہ چاہتا ہے کہ میں کامیابی دے رستے تے پہ جاواں، کامیابی تے جنت دے رستے تے چلن لگ پاؤں، او قرآن نو مضبوطی نہ پھڑ لے، او حدیث رسول نو مضبوطی نہ پھڑ لے۔ جیڑا بندہ قرآن نو لازم پکڑ لیندا ہے، حدیث نبی نو لازمی پکڑ لیندا ہے، قرآن دیاں آیات تے غور کردا ہے تے عمل کردا ہے، نبی دی حدیث سندا ہے، جمعے چ سندا ہے، اللہ جاندا ہے نمازاں ٹائم ہوندا ہے تے درس قرآن ہوے، درس قرآن نبی پاک دی گل سندا ہے، حدیث رسول سندا ہے، یا بار بازار چ جاندے کسے بندے دے کولوں حضور دی کوئی گل سن لیندا ہے، اونوں مضبوطی نہ پڑھ لیندا ہے تے گل سچی ہوے تے نبی پاک دی ہوے، آپ نے فرمایا ہوے تے اونوں سینے نہ لا لیندا ہے، یعنی کہ نا اوریجنل گل واقعہ تا نبی پاک نے فرمایا ہوے، اس گل نو تے اس حدیث پاک نو سینے نہ لا لیندا ہے۔ میرے نبی پاک دا کلمہ پڑھنے والو، میرے نبی نے پاک نے فرمایا ہے جیڑا بندہ میری حدیث سندا ہے پھر او دے تے عمل کردا ہے، پھر او اگے لوگاں نو پہنچاندا ہے، اللہ او دے چہرے نو تر و تازہ رکھے، اللہ جیڑا میری گل سن کے اگے لوگاں تک جناب منتقل کردا ہے، اگے امت تک پہنچاندا ہے، او گل پویں ایک آیت بھی کیوں نہ ہوے، او گل پویں ایک حدیث مبارکہ کیوں نہ ہوے، قرآن دا بھی حکم ہے بلغوا عنی ولو آیا، ایک پہنچے انام آیت قرآن دی جیدہ مطلب مفہوم تسی سمجھ گئے ہو، او اویں منوا ان جویں تسی سمجھے ہو یا جویں اللہ تے دے رسول نے تانوں سمجھایا ہے، او اویں اگے پہنچا دو۔ جناب اللہ پاک دے چہرے نو تر و تازہ رکھے، اللہ پاک دے چہرے نو جناب خوشبودار رکھے تے جناب چمکدا تے دمکدا رکھے، او دے چہرے نو تر و تازہ رکھے۔ جیڑا بندہ ایک حدیث سن کے نبی پاک دی اگے پہنچاندا ہے، آؤ مسلمانوں میں چکے جناب ایس 18 ذی الحجہ نو تاریخ اسلام دے اندر دو بڑے اہم واقعات ہوئے نے۔ پہلا واقعہ جڑا ہے او غدیر خم دا واقعہ آیا ہے، غدیر خم کی ہے میں تانوں سمجھانا ہے، تے دوسرا واقعہ جڑا ہے 18 ذی الحجہ نو آیا ہے، حضرت عثمان غنی نبی پاک دے دور دماد انہاں دی شہادت ہوئی ہے۔ جناب اگلے جمعے دے اندر مولانا قاری ساجد تبسم صاحب جناب حضرت عثمان غنی دی شہادت بیان کرنگے انشاءاللہ، انہاں دی شان فضیلت عظمت مقام بیان کرنگے۔ میں جناب غدیر خم دے حوالے نال چند معروضات پیش کراؤں۔ غدیر خم کینوں کہندے نے؟ انج پیغمبر نے جناب اپنی زندگی دا آخری جناب خطبہ حج دیتا ہے تے آخری جناب حج کیتا ہے تے آپ حج ادا کر کے ارکان حج تو واپس آ رہے ہیں، چلدیاں مکہ المکرمہ تو باہر نکلے، مدینے تے رستے تے ایک وادی ہے جہدا نام خم ہے، غدیر خم۔
ایک کنواں ہے اوتھے اس مقام تے میرے نبی پاک تے نبی پاک دے صحابہ نے اپنا پڑاؤ ڈالیا میرے نبی پاک نے فرمایا میرے غلاموں ایتھے قافلے نو روکو جناب نبی پاک دے سامعین صحابہ کرام جناب کوئی ہزاراں دی تعداد دے اندر کئیاں نے جناب لاکھ لکھیا ہے کئیاں نے 70,000 دا لشکر لکھیا ہے یعنی کہ لا تعداد صحابہ کرام نبی پاک دے نال کتھوں آئے نے حج کر کے آئے نے میں پھر دعا کر دینا ذرا آمین کہہ دیا جائے اللہ جنہیں آئے بچے بزرگ نوجوان میریاں ماں پینا ساڑھے حاجی بھی حج کر کے ملک پاکستان چ واپس آ رہے نے اللہ ایر کی تے حج گزر گیا تیرے خزانے تے کوئی کمی نہیں اللہ میں خطبہ جمعہ دے اندر قبولیت دا ٹائم میں دعا کر لگا سونیا تیرے فقیر آئے نے اے تیرے جننے بھی منگتے آئے نے بچیاں دی موجودگی دے اندر ماما پینا دی موجودگی دے اندر نوجوانہ دی موجودگی دے اندر اللہ میں دعا کردا سار سونیا ربا اے جننے آئے نے سانو سارے نو ایسے سالی بیت اللہ دا مسافر بناوے اللہ جنے آئے اللہ سانو سارے نو ایسے سالی مدینے دا مسافر بنا دے اللہ حج تے گزر گیا اللہ ایسے سالی سانو عمرے دیئے ساتھ نصیب فرماؤ میرے نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھنے والو حضور چل دیاں چل دیاں چل دیاں چل دیاں غدیر خم دے مقام تے پہنچے یہ وہ رستہ ہیں جتھے قافلے جدا جدا ہوندے نے جنہ یمن نو جانا او یمن دے رستے تے چل جاندے نے جنہ عراق ایران نو جانا ہے او عراق تے ایران دے رستے تے چل پیندے نے جنہ مکہ المکرمہ تو جناب سنیا جے مدینہ جانا ہے او مدینے دے رستے تے چل پیندے نے یہ وہ جگہ ہے جتھے قافلے جدا جدا ہوندے نے میرے نبی پاک نے فرمایا میرے غلاموں کٹھے ہو جاؤ حضور نے نماز ظہر ادا کی تھی اے واقعہ بڑے دھیان نال سننا ہے میرے نبی پاک نے فرمایا میرے غلاموں نماز ظہر دی نماز تو بعد حضور واسطے منبر لایا گیا منبر کس چیز دا اے اونٹاں دے اوتے جڑے کجاوے رکھے ہوندے نے جنہاں نوں اردو چ پلان آندے نے او کجاویاں نوں نام ہیٹھ تے رکھ کے میرے نبی پاک واسطے منبر بنایا گیا پھر اتے قلین بچھا دیتا گیا حضور اس منبر تے کھڑے ہو گئے آپ نے جناب لکھاں دی تعداد دے اندر ہزاراں دا مجمع تے صحابہ نو آواز فرمایا میرے نبی پاک نے مسنون خطبہ پڑھیا الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ساریاں تعریفاں اللہ واسطے اللہ پاک دی تعریف کرن تو بعد میرے نبی پاک علیہ السلام نے حمد و ثنا بیان کی تھی حمد و ثنا بیان کر تو بعد میرے نبی پاک نے فرمایا میرے غلاموں سن لو اے جتنے بھی تسی ایتھے صحابہ کرام موجود ہو ایس میرے اعلان نو اپنے اپنے علاقے جا کے سنانا ہے جی یا رسول اللہ فرماؤ میرے نبی پاک نے فرمایا میری امت دیو لوگو میرے صحابہ کرام تے میرے غلاموں میں بھی تواڈی طرح دا انسان ہوں ایس جملے تو کوئی یہ مت سمجھے کہ شاید دا مطلب ہے کہ ساڈے ورگے سن ہے انسان سن بدعقلی بشر سن لیکن ساڈے تو افضل سن ساڈے تو اللہ سن انہاں دی نیند ساڈی نیند ورگے نہیں انہاں دا دل ساڈے دل ورگا نہیں انہاں دا جاگنا ساڈے جاگن ورگا نہیں افضل البشر سن ساری کائنات تو افضل سن الفاظ میں اپنے کو نہیں کہندا الفاظ میرے پیغمبر دے صحیح مسلم پڑھدا پیا ہوں میرے نبی پاک نے فرمایا میرے غلاموں میں بھی تواڈے طرح دا انسان ہوں تے جناب ہو سکدا ہے اللہ دا قاصد میرے کول آوے تے مینوں دعوت دے تے میں اللہ دی دعوت نو قبول کر لواں ہو سکتا ہے تواڈی میری دوبارہ ملاقات نہ ہوے صحابہ دی آنکھاں چوں ناراں جاری ہو گئیاں نبی پاک دے یار رون لا پے صدیق اکبر دی آنکھاں چوں آنسو برسن لا پے اللہ جاندا ہے صحابی نے پوچھا صدیق اکبر نبی پاک خطبہ دے رہے نے غدیر خم تے واز کر دے پے نے تے تسی رو کیوں رہے ہو فرمایا میرے جانسار میرے ساتھی سن نبی پاک اپنی موت دا اشارہ دے دینے پے کہ اللہ دا قاصد آوے تے مینوں دعوت دے وے اللہ کول جان دی تے میں اودی دعوت قبول کر کے اودے کول چلا جاواں اے نبی پاک دی موت دا پہلا پیغام ہے اس تو پہلا نبی پاک علیہ السلام نے اشارے نال بھی اپنی موت دا جان دا ذکر نہ کیتا حضرت ابو بکر صدیق دی آنکھاں چوں آنسو برسن لا پے صحابہ نوں حضرت ابو بکر صدیق نے دسیا فرمایا دے تو مراد دی گل نے اللہ جاندا صحابہ بھی رو رہے نے نبی پاک دی آنکھاں چوں آنسو نے فرمایا میرے غلامو ہو سکتا ہے اپنی دوبارہ ملاقات نہ ہو سکے اس تو 3 مہینے بعد نبی پاک دنیا تو چلے گئے اس واقعے تو 3 مہینے بعد حضور اس دنیا تو کوچ کر گئے آپ دا وصال ہو گیا جڑے ویلے میرے نبی پاک فرمان لگے میرے غلاموں
میری گل یاد رکھو، میں اگر اللہ دی دعوت اس قاصد دی دعوت قبول کر لواں تے اللہ کول چلا جاواں، میں تانوں کچھ نہ گلاں دسنا چاہنا ہوں جی یا رسول اللہ سی سننے پے آؤ، فرمایا میں تواڈے اندر دو چیزاں چھڈ کے چلنا، دو چیزاں چھڈ کے انہاں نوں مضبوطی نہ پھڑ لیا جے، تسی کدی بھی گمراہ نہیں ہو گے، انہاں نوں مضبوطی نہ تھام لیا جے، انہاں دا پلو مضبوطی نہ پھڑ لیا جے، تسی کدی بھی زندگی دے اندر گمراہ نہیں ہو گے، راہ راست تو نہیں ہٹو گے۔ فرمایا اللہ دے رسول کیڑیاں چیزاں؟ فرمایا کتاب اللہ و اہل البیت، فرمایا ایک میرا اللہ دا قرآن ہے، ایک اللہ دی کتاب ہے، دوجے میرے اہل بیت نے۔ یہ حدیث کھور دی ہے نبی پاک نے، آپ نے فرمایا تواڈے وچ میں دو چیزاں چھڈ کے چلنا، ایک اللہ دا قرآن ہے، ایک میری حدیث ہے، وہ علیحدہ اور حدیث ہے۔ یہ واقعے دے نال ریلیٹڈ جڑا واقعہ پیش ہے میں انہاں پس منظر بیان کردا پیا واں۔ میرے نبی نے فرمایا ایک اللہ دا قرآن ہے، دوجے میرے اہل بیت نے، اور پھر تین مرتبہ میرے نبی نے فرمایا صحیح مسلم دے اندر امام مسلم رحمت اللہ علیہ نے حدیث پاک لکھی ہے، فرمایا میرے غلامو میرے اہل بیت دے بارے اللہ کو ڈریا جے، میرے اہل بیت دے بارے اللہ کو ڈریا جے، میرے اہل بیت دے بارے اللہ کو ڈردے رہیا جے، میرے اہل بیت دا خیال رکھیا جے، میرے اہل بیت دا خیال رکھیا جے، میرے اہل بیت دا خیال رکھیا جے۔ حضور نے فرمایا تے نال میرے نبی پاک نے فرمایا کتاب اللہ دا قرآن ہے اور اہل بیت میرے گھر والے نے، تے نال میرے نبی پاک نے حضرت علی نو اٹھایا، ادھر ویکھیا جے دھیان نال، فرمایا میرے علی اگے آ جاؤ۔ حضرت علی قریب آئے، منبر دے کول اپنے کھڑا کر لیا، انج بازو پھاڑ کے نبی پاک نے بازو حضرت علی دا بلند کیتا، فرمایا من کنت مولا ہو فعلی مولا، میرے غلاموں کو آ جاؤ جیدہ میں مولا، جڑا مینوں مولا سمجھدا ہے او میرے علی نو بھی اپنا مولا من لوے، جیدہ میں مولا او دا علی مولا۔ اور مسلم پڑھدا پیا جامع ترمذی دے اندر، مسند احمد دے اندر، سنن ابن ماجہ دے اندر، اور بھی دیگر حدیث دیاں کتاباں وچ واقعہ ملدا ہے۔ میرے نبی نے فرمایا من کنت مولا ہو فعلی مولا، دوسری حدیث دے اندر راوی بیان کردا ہے من کنت مولا ہو فہذا علی مولا، فرمایا جنوں جیڑا مینوں اپنا ولی سمجھدا ہے، جیڑا مینوں اپنا سردار سمجھدا ہے، جیڑا مینوں اپنا محبوب سمجھدا ہے، جیڑا مینوں اپنا دوست سمجھدا ہے، او علی نوں بھی اپنا محبوب مننے، او علی نوں بھی اپنا مرشد مننے، او علی نوں بھی اپنا آقا مان لوے۔ جیڑا مینوں سمجھدا ہے کہ میں دنیا دے اندر قابل تعظیم ہاں، او میرے علی نوں بھی قابل تعظیم سمجھے۔ نال میرے نبی نے فرمایا من حب علیان فقد حبانی، جن علی نال محبت کیتی اونے ایویں جویں میں محمد نال محبت کیتی۔ فرمایا من سنیا جرا دھیان نال، میرے نبی پاک علیہ السلام نے فرمایا جن علی نال بغض رکھیا اونے ایویں جویں میں محمد نال بغض رکھیا۔ فرمایا جن علی نو گالی دتی اونے ایویں جویں میں محمد نو گالی دتی۔ حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دی عظمت واضح کر دے نے نبی پاک، فرمایا جدا میں مولا او دا علی مولا۔ دنیا دے اندر مولا دا مطلب ایتھے میں ذرا واضح سمجھا داں، مولا دے بہت زیادہ معنی کیتے گئے، مولا دا معنی مرشد بھی ہے، مولا دا معنی آقا بھی ہے، مولا دا معنی محبوب بھی ہے، مولا دا معنی دوست بھی ہے، گہری جگری یار بھی۔ میرے نبی پاک دسنا چاہتے ہیں جس دل دے اندر میری محبت ہے او علی دی بھی محبت دل دے اندر ہومی پیدا کرے، پھر تہاڈیاں نیکیاں قابل قبول نہیں۔ اس واسطے کیمرہ چلدا پیا ہے، میں ضلع سہیوال دی مسجد صدیق اکبر فیصل کلونی دے اندر ایک بڑا بڑا پیغام دین لگا ہے۔ میں انہاں اپنے پراواں تے دوستاں نوں پیغام دواں گا جڑے اہل بیت دی آڑ دے اندر نبی پاک دے یاراں تے تبرہ کردے نے، حضور دے یاراں دے بارے اللہ جاندا ہے نازیب الفاظ کہندے نے، حضور دے یاراں دے بارے بکواسات کردے نے، حضور دے یاراں دے بارے نزیبہ گلاں کردے نے۔ میں انہاں دوستاں نوں بھی پیغام دواں گا اور انہاں لوگاں نوں بھی پیغام دواں گا جڑے پورا سال شان صحابہ بیان کردے نے لیکن اہل بیت دا نام نہیں لیندے۔ نہ اہل بیت نوں چھڈیا ساڈا گزارا ہے، نہ صحابہ نوں چھڈیا ساڈا گزارا ہے۔ صحابہ کرام وہ صحابہ نے اللہ جاندا ہے، ذرا سنیا جے دھیان نال قرآن پاک دے اندر، قرآن پاک دے اندر جس بندے دی شان دے اندر اللہ نے ایک ایت قرآن دی نازل کیتی ہوے قیامت تک وہ ایت قرآن چوں نکل نہیں سکتی، نہ او دی شان مک سکتی ہے۔ نبی پاک دے یار تے او یار ہے، صحابہ دی جماعت تے او جماعت ہے جنہاں دی شان دے اندر اللہ نے قرآن دی
ایک ایت نہیں، دو ایتاں نہیں، تین ایتاں نہیں، چار ایتاں نہیں، 10 یا 50 یا 200 یا 250 ایتاں نہیں، بلکہ قرآن دے اندر اللہ نے 750 ایتاں نازل کیتیاں نے۔ کنی ایتاں؟ اچھی بولو یار، کنی ایتاں؟ 750 ایتاں صحابہ دی شان دے اندر، اور جنہ دی شان دے اندر اینیاں ایتاں ہون، اچھی بولو انہاں دی عظمت شان کٹ سکدی؟ انہاں دی شان نہیں کٹ سکدی۔ او میرے بھرا بھلے پھردے نے جڑے اہل بیت نال تے محبت دا دعویٰ کردے نے، اہل بیت نال تے پیار دا دعویٰ کردے نے، لیکن صحابہ دے بارے طریقے نال گلاں کر جاندے نے، صحابہ دیاں غلطیاں اور صحابہ دے دنیا دے اندر جڑیاں انہاں کو انسانی ناتے نال ہوئیاں نے انہاں نو چھال دے نے۔ کیوں بھی مینوں ایمان نال دسو، صحابہ نو چھڈیاں وی ساڈا گزارا ہو سکدا تے اہل بیت نو چھڈیاں وی ساڈا گزارا؟ آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں، میری امام علی مقام حسنین دینا نہ جانا محبت کرنے والوں، میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والوں، اللہ جانتا ہے صحابہ کرام دی شان 750 آیتاں قرآن دے اندروں اللہ پاک نے نازل کیتیاں تے پھر قرآن میں پڑھاؤں۔ اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ فرمایا صحابہ میرے تیرا دے، میں صحابہ تیرا دے، اولئک حزب اللہ، فرمایا صحابہ اللہ دی جماعت ہے، حزب دا معنی جماعت ہوندا ہے، فرمایا صحابہ میری جماعت ہے تے میری جماعت ہی کامیاب ہے۔ جس جماعت نو اللہ اپنی جماعت کہہ دے پھر اودیاں غلطیاں نہیں لبنیاں چاہیدیاں، انہاں دے بارے گلاں نہیں کرنیاں چاہیدیاں، انہاں تے تنز نہیں کرنا چاہیدا۔ نبی پاک دے صحابہ اللہ کول چلے گئے، اپنا وقت گزار کے اللہ دی قسم ساڈا ہر مسلمان دا یقین ہے، ہر مسلمان دا عقیدہ ہے کہ نبی پاک دے صحابہ آج بھی جنتاں دے باغ دے اندر نے، انہاں دیاں قبراں جنت دے باغ نے۔ اے جدوں اسی کسے صحابی دا نام ہے اسی رضی اللہ کیوں کہنے ہیں؟ دا مطلب اللہ صحابہ تیرا دی، صحابہ اللہ تیرا دے، اے دا مطلب اللہ پاک تے صحابہ تیرا دی ہو گئے نے۔ اسی کیوں کہنے آؤ سانو اے دا فائدہ کیوں ہوندا ہے؟ جدوں اسی اے نا کلمہ کہاں گے اس کلمے دی برکت نال ساڈے تے بھی اللہ راضی ہو جائے گا، ساڈے تے بھی مالک مہربان ہو جائے گا، عرش والا خدا ساڈے تے بھی راضی ہو جائے گا۔ مسلمانوں ذرا سنیا جے دھیان نال، حضور نے حضرت علی المرتضیٰ دا ہاتھ پھڑ کے فرمایا اے جدا میں مولا دا علی مولا ہن میں صحیح مسلم دے اندر فضائل صحابہ دے اندر 2424 نمبر بیت پڑھ لگا ہوں۔ اللہ جاندا ہے نبی پاک اپنے گھر دے اندر بیٹھے ہوئے نے، حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ طیبہ طاہرہ زاکیہ مزکیہ حافظہ قاریہ عالمہ عابدہ ساجدہ پاکیزہ طاہرہ مطہرہ، ذرا مسجد گونجائے حضرت امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ سلام اللہ علیہ کروڑا سلام حضرت عائشہ صدیقہ پاک ہوتے اللہ جاندا ہے حضرت عائشہ اس حدیث پاک دیا راویہ اللہ جاندا ہے صحیح مسلم دے اندر مسلم پڑھ لگا جڑے ویلے انج نبی پاک اپنے گھر دے اندر چار پائی تے بیٹھے نے، حضور نے اپنے نام کندیاں تے کالی چادر ہونی ہوئی ہے، ایناب گرم چادر آپ نے اپنے اتے لئی ہوئی ہے، سردیاں دا موسم ہے، حضرت علی شیر خدا گھر دے اندر داخل ہوئے دے، نبی پاک نے علی نو اپنے سجے پاسے بٹھا لیا تے چادر اتے اڑا دیتی، چادر اتے دے دیتی، جناب تھوڑی دیر تو بعد حضرت فاطمہ زہرا آئیاں، نبی پاک نے حضرت فاطمہ زہرا نو اپنے کھبے پاسے بٹھایا، اتے چادر اوڑ دیتی، اینو حدیث قصاوی آندے ہیں، ادھر ویکھیا جڑا واقعہ قصاوی آندے یعنی چادر والا واقعہ جڑے ویلے جناب حضرت فاطمہ دے اوتے چادر دے دیتی، حضرت علی المرتضیٰ تے بھی چادر دے دیتی، تھوڑی دیر تو بعد حضرت حسن و حسین بھی آئے، نبی پاک علیہ السلام نے انہوں نے بھی جناب اپنی گود وچ بٹھایا، انج سارے تے چادر دے دیتی، ان چادر دے تھلے نبی پاک نے حضرت علی شیر خدا نے حضرت فاطمہ زہرا سلام اللہ علیہ نے حضرت حسن اور حسین نے یہ 5 فرد نے چادر دے تھلے، پھر میرے نبی پاک نے اپنے ہاتھاں نو اٹھایا فرمایا اللہم ہاؤلائی اہل البیت، اللہ سونے اے میرے اہل بیت نے، اللہ میں انہاں نال پیار کردا واں تو بھی انہاں نال پیار فرماؤ، اللہ سونے جڑے لوگ انہاں نال پیار کرن تو انہاں نال پیار فرمائی۔ حضور دعا کر دے پے نے ویکھ کون رہا ہے تے بیان کون کر رہے ہیں، تہاڈی میری امی جان حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں پیاں، نبی پاک نے دعا فرمائی ہے، حالانکہ حضرت عائشہ بھی اہل بیت وچ
شامل نے نبی پاک نے حضرت عائشہ نو نال نہیں لیا لیکن بیان بھی حضرت عائشہ کردیاں پیاں نے ساڈے ورگا کوئی ہوندا تے کدی بھی بیان نہ کردا کیونکہ اے تھی عظمت انہاں پنجاں دی ہے اے تھی عظمت حضرت علی تے فاطمہ حسن و حسین دی ہے لیکن تواڈی میری امی جان نے ذرہ برابر بھی خیانت نہ کیتی اس روایت نو بھی بیان کر دیتا اس حدیث پاک نو بھی بیان کر دیتا اس حدیث پاک نو صحابہ دے درمیان لکھوا دیتا انج میرے نبی پاک دعا فرمائی اللہ اے میرے اہل بیت نے میں انہاں نال محبت کردا وا جڑا انہاں نال محبت فرمایا تم نہ پیار فرماؤ اور پھر اس تو بعد میرے پیغمبر نے سورہ احزاب دی 22ویں سپارے چوائے تلاوت کی تھی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میرے پیغمبر نے وہ آیت پڑھی اللہ پاک فرماتے ہیں میں ارادہ کیتا ہے اللہ نے ارادہ کیتا ہے کہ اہل بیت تو نجاست نو پاک کر دیتا جائے پلیدگی نو دور کر دیتا جائے اے نبی پاک دا کرانا ہے پاک باز ہستیاں نے انہاں دے نال محبت لوگوں ساڈے ایمان دا حصہ ہے اگر تواڈے میرے دل دے اندر انہاں دی محبت نہیں ہوئے گی یاد رکھ لو نہ ساڈی نماز قبول ہے نہ ساڈا روزہ قبول ہے نہ ساڈا حج قبول ہے نہ ساڈا رمضان قبول ہے نہ ساڑیاں سیریاں افطاریاں قبول نے نہ ساڑا صدقہ خیرات قبول ہے نہ دنیا دے اندر اللہ جانتا ہے ساڑی کوئی اور نیکی قبول ہے جنی دیر تک اسی محمد و آل محمد تے درود نہ پڑھیے انی دیر تک ساڑی عبادت ہی نہ مکمل ہے اس واسطے میں اپنے پراواں نو پیغام دواں گا کیونکہ قرآن دا پیغام ہے واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا اللہ دی رسی نو مضبوطی نہ پھڑ لو تے آپس وچ محبت کرو فرقیاں دے اندر نہ بٹو اے کہ میرے دی وساطت دے نال میں اہل تشریف پراواں نو پیغام دواں گا اہل سنت ویراں نو پیغام دواں گا اس مسجد دے اندر آ کے نماز پڑھیا کر جویں دی تیرے امام نے سکھائی اوویں دی پڑھیا کر جویں دی دل کردا جویں دی تو سکھی ہے اوویں دی آن کے پڑھیا کر اے مسجد اہل حدیث نہیں اے مسجد اللہ دا کار ہے منتظم ضرور اہل حدیث نہیں انتظام اللہ نے ضرور اہل حدیث نو دتا ہے لیکن اے مسجد اللہ دے کار نے اے دے اندر امن دا پیغام ملنا چاہیے اس واسطے میں اپنے انہیں پراواں دی موجودگی دے اندر اپنے ویراں اہل تشیعاں نو پیغام دواں گا ویرو اس مسجد آن کے نماز جمعہ پڑھیا کر اس مسجد دے اندر آن کے نماز عید پڑھیا کر مسجد دے اندر آن کے جمعہ دا خطبہ سنیا کر مسجد دے اندر آن کے نماز ظہر اثر پڑھیا کر قاری صاحب دے پیچھے درس قرآن سنیا کر محبت کر مسجد جدوں آئے گا میرا یقین تے میرا ایمان ہے ایک سال تسی مسجداں اہل سنتیاں دے اندر آن کے نمازاں دا کرن لگ پاؤ ایک سال تو بعد ساڈا دشمن میوزیم دے وچوں بھی نہیں لبے گا کیونکہ قرآن کہندا واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا آپس چیک ہو جاؤ آپس دے اندر محبت کرو آؤ میں قرآن پاک دا دوسرا مقام پڑھاؤں اللہ فرماندے نے المسلم اخو المسلم مسلمان مسلمان دا بھائی ہے انما المؤمنون اخوہ مومن مومن دا بھرا ہے اور جدوں قرآن دی دعوت کے مومن مومن دا بھرا ہے پھر کیوں فرقیاں دے وچ پیندے ہو کیوں فرقیاں دے وچ بٹے ہو نہ آؤ فرقیاں تو باہر آؤ اللہ دے قرآن تے جمع آ جاؤ اہل بیت دے نام تے جمع آ جاؤ حدیث رسول تے جمع آ جاؤ یہی ساڈی نجات دا ذریعہ ہے یہ دے نال ہی ساڈی نجات ہے یہ دی وجہ تو سانو نجات ملنی ہے آؤ مسلمانوں ذرا سنیا جے دھیان نال میرے پیغمبر نے حضرت علی دا ہاتھ پھڑ کے جڑے ویلے فرمایا کہ میں جدا میں مولا او دا علی مولا جڑا مینوں مولا سمجھدا ہے علی نو اپنا مولا سمجھے اور پھر اس تو بعد میرے پیغمبر نے فرمایا کائنات دے سردار نبی نے فرمایا میرے غلاموں سن لو دھیان نال اپنے غلاماں دا خیال رکھیا جے اپنے نوکراں دا دھیان رکھیا جے اے کنیاں ضروری گلاں نے جڑیاں موت دے وقت وی آپ دی زبان اقدس جو جاری ہوئیاں فرمایا جڑے تواڈے تھلے کام کرن والے اپنیاں لونڈیاں تے غلاماں دا خیال رکھیا جے اصلاح معاشرہ بھی کراؤ کیونکہ میرے ذمہ لگا ہے عنوان کہ اصلاح معاشرہ بھی بیان کرنا ہے کنے میرے مسلمان اپامان کنے میرے کلمہ کو پران ہے کنے میرے مسلمان پران ہے جنہاں دیاں دکاناں تے بیچارے مزدور کام کردے نے چھوٹے چھوٹے بچے کام کردے نے انہاں نوں ماواں بہناں دیاں گالاں بھی کڈ دیندے نے اللہ جاندا ہے فوت ہوئے باپ نوں پون دیندے نے فوت ہوئیاں ماواں نوں پون دیندے نے ویرو نال نال اپنی جناب دکان دی سیٹ تے بیٹھ کے تھوڑی جی دیر سوچ لیا کر گال کڈن تو پہلا یتیم بچے نوں مارن تو پہلا انہوں برا بھلا کہن تو پہلا اگر ایدی جگہ تے میں کھڑا ہوندا تے میں کی وگاڑ لینا سی
नहीं। अल्लाह जानदा अल्लाह ने तेनू दीन वाला बनाया, लैन वाला नहीं बनाया। ये बड़ी वड्डी अल्लाह दी नेमत है कि दुकान दा मालिक है, मुलाजम नहीं। वीरो सुनो ध्यान नाल, फरमाया अपने गुलामां नाल मुहब्बत करया जाए, अपने गुलामां नाल प्यार करया जाए। एक गुलाम चलदा चलदा नबी पाक कोले आया, आन के कहन लगा या रसूल अल्लाह, मेरा एक गुलाम है, चूंकि मैं तुहाडा सियाबी हां ते मैं मसला तुहाडे को पूछ के चलना है। वो मेरा जेड़ा नौकर है, मैं जेड़ा भी काम कहना है हुक्म अदूली करदा है, गल्लां नहीं मनदा। जिधर घलोना है बड़ी देर ना हुंदा है, गल्लां नहीं मनदा। अगर मैं 10 काम कवाऊं ओदे चों 2 करदा है ते 8 दी नाफरमानी ते हुक्म अदूली करदा है। अल्लाह दे रसूल ओनू मैं किन्नी सजा दिया करां ते किन्ना कोनू मारां ते किन्ना कोनू समझावां। मेरे नबी पाक ने फरमाया जिन्ना तू चाहना है अल्लाह तेरियां गलतियां ते तैनू माफ करे, एवें अपने खादम ते नौकर नू माफ कर दिया कर। फरमाया या रसूल अल्लाह मैं ते चाहना है अल्लाह मेरियां छोटियां भी माफ कर दे, अल्लाह मेरियां वड्डियां भी माफ कर दे। फिर फरमाया अगर चाहना है अल्लाह तेरियां सारियां छोटियां वड्डियां गलतियां ते गुनाह माफ कर दे, अपने नाम नौकर ते रहम कर। मल्ला यरहमु वला युरहमु, जेड़ा किसे ते रहम नहीं करदा अल्लाह भी ओदे ते रहम नहीं करदा। करो मेहरबानी तुम अहले ज़मीन पर, खुदा मेहरबान होगा अर्शे बरी पर। माड़ियां ते रहम करया कर, नौकरां ते रहम करया कर, गुलामां ते रहम करया कर, दुकान ते काम करने वाले मुलाजमां ते रहम करया कर। अल्लाह तेरे ते रहम करेगा, इन्हां दियां छोटियां छोटियां दर गुजर करेगा, अल्लाह तेरियां दर गुजर करेगा। तेरा मतलब भी नहीं कि शुतर बेमुहार छड़ दईए, कई बंदे हुंदे ही ना फरमान ने, अगर उन्होंने ओदे हाल ते छड़ देवांगे फिर ते सरकशी ते उतर आउणगे। नहीं नहीं, मुहब्बत ना बिठा के कोल समझा देना है, प्यार ना समझा देना है, अकीदत ना समझा देना है, मुहब्बत ना शाइस्तगी नाल हजूर ने जिवें तरीका दस्या है समझा देना है। जदों तू नबी पाक दे तरीके ते अमल करदे हो, मुहब्बत नाल मारे बंदे नूं समझा देवेगा, अर्श ते मालिक भी राजी हो जाएगा। अल्लाह तेरे नाम है माल दे अंदर नेकियां भी लिख देवेगा। हजूर फरमाया अपने नौकरां दा ख्याल रखना है, अपने मुलाजमां दा जेहड़े तुहाडे थल्ले काम करदे ने उन्हां दा ख्याल रखना है। क्यों भी तुसी जिन्हें मेरे भरा आए हो अपने मुलाजमां नौकरां दा जिथे जिथे कुछ जिस जिस मुकाम ते काम करदा है, जिस स्टेज ते अपने तो थल्ले काम करने वालियां दा ख्याल रखोगे ना इंशाअल्लाह। उच्ची कहो इंशाअल्लाह। ए मेरा पैगाम नहीं, ए नबी दा पैगाम है, मेरा हुक्म नहीं, मेरे मुस्तफा दा हुक्म है। ते तुहानू पता है नबी पाक दा हुक्म किहदा हुक्म हुंदा है? उच्ची बोलो। क्यों भी नबी पाक दा हुक्म किहदा हुक्म हुंदा है? अल्लाह दा हुक्म हुंदा है, क्योंकि नबी पाक अपनी मर्जी नाल नहीं बोलदे। कुरान कहंदा है वन नजमी इज़ा हवा माज़ल्ला साहिबुकुम वमा गवा। नबी पाक अपनी मर्जी नाल नहीं बोलदे, अल्लाह दे बुलाया बोलदे ने। इस वास्ते ये अल्लाह पाक दी ना मर्जी नाल बोले। नबी पाक ने हुक्म दिता है जेड़ा गुलामां दे बारे हजूर ने अपनी मर्जी दे नाल नहीं दस्या बल्कि अल्लाह दे कहण ते दस्या है। इस वास्ते मुसलमानों नबी पाक दीयां बातां सुन लो, जरा ध्यान नाल गौर नाल पल्ले मन लो। फरमाया मैं तुहाडे दरमियान किताब छड़ के चलना हूं, अल्लाह दा कुरान है। आज मैं बड़े दुख दे नाल एक तुहाडे नाल शिकवा करन लगा हूं, एक गिला करन लगा हूं। आज साडे किन्ने भरा ने कारोबार नहीं चलदा, कुरान नहीं पढ़दे, तवीज़ लैण जांदे ने। अगर आप औलाद नहीं कुरान दा मुतालिया नहीं करदे बल्कि तवीज़ां वाले कोल भजे फिरदे ने। अगर आप सुन लो ध्यान नाल किसी काम विचों नाकामी होई है, अगर आप कुरान नहीं खोलदे तवीज़ां वालियां मगर दम करन वालियां मगर एवें नंग तड़ंग बाबियां मगर भजे फिरदे ने। ना ना इन्होंने तुहानू की देना है? जिन्होंने अपनी पाकी पलीते के बारे इल्म नहीं गाओ, जिन्हें कभी वुजू नहीं किया हो, जिन्हें कभी गुसल नहीं किया हो। मैं अपने वीरां ते नौजवानों अपने नबी दी उम्मत दे दोस्तां नू हाथ बन के अपील करांगा, वीरो जादूगरां कोल ना जाया कर, ऐ ना तवीज़ करने वालियां कोल ना जाया करो। ये तुहाडे ना पैसे का भी बेड़ा गर्क कर देन, तुहाडे रिश्तेदारां अजीज़ां दा भी बेड़ा गर्क कर देन चंद पैसों की खातर। आओ मैं तुहानू बड़ा वड्डा वाक़या सुणावां। एक दोस्त रक्षा ड्राइवर उन्होंने वाक़या सुनाया, कहन लगे कि मैं ना अड्डे ते खड़ा वा, जेड़े वेले ना मैनू सवारी चाहिए, शाम हो गई कोई सवारी ना मिली। 2 औरतां नकाब पोश आईयां, उंज पढ़ियां लिखियां लगदियां ने, वदाकता तो वाज गुफ्तार तो पढ़ियां लिखियां औरतां कोल उन्हां दे कोल एक डब्बा फड़िया है। कहन लगियां वीर असीं फलां पिंड च जाना है। अच्छा बाजी बैठो किराया ते लैके टुर पे। चलदियां चलदियां जदों पहुंचे पिंड दे अंदर आंदी चलो अगे कब्रस्तान जाना है। मैं क्या किसी ना कबर ते आण के दुआ
मंगण वास्ते आई होणगियां, किसी अपने अजीज की कबर ते दुआ करने वास्ते आई होणगियां। आंदे मैं रक्षा अगे लै गया, दोपहर का टाइम ये बीबियां दोवें उतरियां ते अज कबरस्तान दे कोल चलियां गईयां। एक कबर ना वे इधर कबर एक इधर कबर, दरम्यान भी छुट होया पुटना शुरू कर दिता, मिट्टी फुटनी शुरू कर दी। मैं बड़ा तजस्सुस जो है दुआ कर दियां, खड़ियां कहते वापस आ जाने ये कर लग पियां ने। आंदे मैं छुप के आवाज कर लग पिया, मैं छुप के उन्होंने वेखण लग पिया, लोग के वेखण लग पिया कि की करदियां ने। आंदे ने उन्होंने अपने डब्बे दे विचों अपने छापर दे थैले दे विचों एक मुर्गी कड्डी है, कुकड़ी कड्डी है, ओदे अंदर ना जिंदा मुर्गी दफना दी है, उत्ते मिट्टी पा दी ते जल्दी जल्दी स्पीड नाल रक्शे च आके बह गईयां। चल वीरा सानू उत्थे ही लै जा जिथों चक्कियां सी। चलदियां चलदियां ने मेरे दिल दे अंदर बड़ा ख्याल आवे कि ना कीता की जेड़े वेले आण के उतारिया किराया लिया ते ना वो चलियां गईयां। आंदे कि मैं वापस रक्षा लैके आऊं उस मुकाम ते जेड़े वेले कब्रिस्तान च पहुंचिया मैं गया ते ना जाके मिट्टी फरोली ते जिंदा मुर्गी अजे जिंदा सी ते बिल्कुल हालत ओदी निडाल हो गई। मैं झाड़ी नाम ओनू झाड़िया मिट्टी दे नाल ओनू घर ले आंदा ते बीवी नू आख्या इनू पानी पूनी पिलाओ, पानी पूनी पिलाया। 2-3 दिन वो मुर्गी साडे कोल रही, ना कुछ खांदी है ना पींदी है ते मेरी बेगम ने दसिया इन्हें पिठ वगैरह भी नहीं की। आंदे मैं डॉक्टर को लै गया, होया की है जिहड़े वेले वेख्या ते ना आंडे वाली जगह ते वो सिलाई कीती है, सिलाई कीती है। एडे जादूगर अल्लाह जानदा कमीने इंसान है, मासूम जानवरां बेचारियां दा भी ख्याल नहीं रखदे, बेज़बान जानवरां दा भी ख्याल नहीं रखदे। इस कदर ये लोग जनाब अगे निकल चुके ने, हाथ तो गुजर चुके ने। वो जनाब सींटी पई जगह जेड़े वेले जनाब ओनू खोली मैं कालम कोल गया, उन्हें जनाब सुनिया ते ध्यान नाल पानी पिलाया मुर्गी नू ते उन्हें पिठा कीतियां ते नाल तावीज़ निकले, तावीज़ां नू धो के मैं आलमे दीन कोल ले गया। मैं कहा की है आंदे जनाब इन्हां ने जादू कीता है, किसी बंदे दे नाम भी लिखिया है ते जादू इंज दा कीता है कि इनू ऐसी बीमारी लगे, इनू पेशाब पखाना बंद हो जाए, इसे बीमारी ना तड़प तड़प के मर जाए। अल्लाह जानदा जिवें मुर्गी ने उत्थे रह के तड़प तड़प के मरना सी, उही बीमारी ते उही नाब उस ना बंदे ते आना सी। ये वो बंदा ते कोई ना अल्लाह वाला सी, कुरान नाल जुड़िया होया सी, सदका खैरात करने वाला सी, नमाजी बंदा सी ते रक्शे वाले जाके कढ़ लिया ते अल्लाह पाक ने उस जादू तो बचा लिया। लोग जुड़ गए ना तवीज़ां नाल, लोग जुड़ गए ना पखंडियां बाबियां नाल। लोगों खुदा दा ना दे कुरान ना जुड़ जाओ, हसद ना करो, जे किसी गड्डी लै लईए ते ना वो ना हसद करके तवीज़ ना पाओ, उहदे ते जादू ना करो। अल्लाह कोल किहड़ा ओही गड्डी सी जिहड़ी ओनू दे दित्ती है ते हुण तैनूं नहीं मिलनी। जे किसी नूं इज्जत मिली है ते हसद ना करया कर, किसी चंगे मकान पाए ने ते उन्हां नाल हसद ना करया कर, दुआ करया कर, दुआ ते कुरान दी तालीम नूं समझ, कुरान पढ़िया कर, कुरान ना जुड़ जाओ। पर मैं इत्थे किहड़ी गल करां ते किहड़ी ना करां। मैं ना फेसबुक ते एक वीडियो देखी है, एक मौलवी साहब को किसी बंदे ने सवाल किया, मौलाना 15 साल का मेरा बच्चा है, उन्होंने मिर्गी का दौरा पैंदा है, मिर्गी का। मौलवी साहब ने पूछा, आंदा है कि बच्चे ना 15 साल का बच्चा है, उन्होंने मिर्गी का दौरा पैंदा है ते कोई इलाज तो दसो। वो हुण इलाज दसन लगा, वीडियो मेरे कोल मौजूद है। कहता कि तुसीं ना खोते का ना खुर का नौ लैना है, गधे का नौ लैना है, तो कहता होवे गधे का कोल बह के भावें कटा लिया जे। वो आखे तुसीं जनाब मढ़ा लेना चमड़े च ते वो गल च पा लेना, इंशाअल्लाह अल्लाह शिफा देगा। लै भी आलमे दीन नूं चाहिदा सी 10 सूरह फातिहा इन्नी वारी पढ़नी है, इन्नी वारी सूरह फातिहा पढ़े। मेरे नबी ने फरमाया सूरह फातिहा दम वाली सूरत है, उम्मुल किताब है, और ये नाब सूरह फातिहा अल्लाह ने शिफा वाली सूरत बनाई है। जेड़ा बंदा पूरी तवज्जो नाल अल्लाह ते तवक्कल करके सूरह फातिहा पढ़ के अपने ते दम करदा है ना, अल्लाह उस बंदे नूं सारियां बीमारियां तो शिफा अता कर देंदा है। क्यों भी शिफा किदे विच है? कुरान विच। शिफा किदे विच है? बोले नहीं सारे, कुरान विच शिफा है। मौलवियां दा भी अल्लाह ही हाफिज़ है, चाहिए सी दसना भी कुरान पढ़ो, सूरह वाक़िया पढ़ो। एक रवायत विच है जेड़ा बंदा मगरिब दी नमाज तो बाद अपने घर विच सूरह वाक़िया पढ़दा है ना, रिज़क दी अगर तंगी है ते ओ सूरह वाक़िया दी तिलावत घर विच करन नाल अल्लाह पाक उस बंदे नूं अपनी रहमत नाल गनी कर देवेगा। क्यों भी कुरान नाल जुड़ोगे? बोले नहीं सारे, कुरान नाल जुड़ोगे? लै भी जरा मैनू ठंड पै जाए, आवाज आए, क्यों भी कुरान नाल मोहब्बत करोगे?
आओ मुसलमानों अर्ज करना चाह रहे हैं मेरी इमाम अली मुकाम हसनैन दे नाना जाना मोहब्बत करने वालों, मेरे मदनी करीम आका दी मोहब्बत लह के बैठने वालों, इस वास्ते कुरान नाल मोहब्बत करो, कुरान नाल प्यार करो, कुरान नाल अकीदत रखो। जदों कुरान नाल मोहब्बत करोगे आसमाना तो मालिक रहमतां नज़र करेगा, आसमाना तो मालिक रहमतां बरसाएगा, रहमतां बरसाएगा। इस वास्ते ना चाइना दे अंदर एक डॉक्टर ने एक्सपेरिमेंट किया, तजर्बा किया, इको टूटी तो ने पानी लिया, इधर वेख्या जे कुरान दी तासीर, एक टूटी तो ने पानी लिया, यूट्यूब ते वीडियो मौजूद है, एक ना गिलास एक कमरे च रख देता हूं, दूसरा गिलास दूसरे कमरे च रख देता हूं, एक कमरे दे अंदर गाने ऊंची आवाज ना चला देते ते दूसरे कमरे दे अंदर कुरान दी तिलावत ऊंची आवाज ना चला देती, एक घंटा जनाब एक कुरान एक पानी दा गिलास कुरान दी तिलावत सुनदा रहा, एक कमरे दे अंदर एक घंटा पानी दा गिलास गाने सुनदा रहा। जदों लैबोरेटरी च लिया के टेस्ट कीता, साइंस के कोई तालबे इल्म बैठे होंगे या साइंस नाल जुड़े लोग बैठे होंगे, साइंस के अंदर तीन चीज़ां ने, ठोस माया ते गैस है, अल्लाह जानदा है। आंदे ने लिक्विड चीज़ां जिहड़ियां ने पानी तरह दियां माया चीज़ां वो सुनदियां ने, जनाब लिक्विड चीज़ां ते असर हुंदा है चीज़ां दा, असरात लैंदे ने, आवाज़ दा असरात लैंदे ने। जिहड़े वेले नाम लैबोरेटरी टेस्ट कीता, जिहड़ा पानी वाला गिलास गाणियां वाले कमरे च रखिया ते जिन्हें एक घंटा गाने सुने ने ओहदे च एडां दे नाम जरासीम पैदा हो गए, जान नू मारन वाले बंदे नू जनाब जान खत्म करने वाले, जिंदगी खत्म करने वाले इतने खतरनाक जरासीम जरसूमे उस गिलास के अंदर पैदा हो गए। ते जिस जनाब गिलास ने कुरान की तिलावत एक घंटा सुनी है, ओदा टेस्ट किया, आंदे ने पानी क्रिस्टल बन गया, बिल्कुल साफ शिफाफ पानी है। अल्लाह जानदा है इत्थों पता की लग्या, इस तजर्बे तो पता की लग्या, ये ते साइंस दे बंदियां सानू दस्सिया, डॉक्टरां दस्सिया है, कुरान दियां आयतां भरियां पईयां ने, कुरान हदीसां नबी पाक दियां भरियां पईयां ने, कुरान शिफा है। बुखारी दे अंदर हजरत अबू सईद खुदरी रज़ी अल्लाह तआला अन्हु दा वाक़या तुसीं बेशुमार मरतबा उलमा को सुनिया है। उन्होंने जनाब कबीले दे सरदार नू दम कीता, जिन्ने जनाब जिन्हों सप ने दस लिया सी, तुहानू वाक़या अज़ेन च आ गया होगा, ते अल्लाह पाक ने उन्होंने शिफा दे दी। उन्होंने कोलों 40 बकरियां लईयां ते आ गए। बुखारी पढ़दा पिया मदीने दे अंदर नबी पाक ने इस वाक़या दा दस्सिया, उन्हें आख्या पता नहीं साडे वास्ते हलाल ने कि हराम ने, यार लै ते लईयां पर खाइए ना, इन्हां दा दुध ना पीए। नबी पाक को पूछिए मसला फिर अमल करांगे। आन के जदों नबी पाक नू पूछया, फरमाया अल्लाह दे रसूल इंज करके उन्हां खनाम कबीले वालियां साडी खिदमत ना कीती, उन्हां नू असीं दम कीता ते अल्लाह ने शिफा दित्ती है। असीं उन्हां को 40 बकरियां ले रही हूं, साडे वास्ते जायज़ ने कि नहीं जायज़? नबी पाक ने फरमाया ये मसला तुहानू मैं बाद च दसदा हूं, पहला मैनू ये दसो तुसीं पढ़िया की सी ते उन्हें शिफा मिल गई? अल्लाह दे नबी जी सूरह फातिहा पढ़ी सी। फरमाया तैनू किवें पता है अबू सईद खुदरी ये सूरह फातिहा दाम वाली सूरत है? फरमाया अल्लाह दे रसूल तुहाडे कोलों सुने। फरमाया अच्छा मेरे कोलों सुने, फिर तुहाडे वास्ते 40 बकरियां हलाल भी ने, ते चूंकि तुसीं सुनिया मेरे कोलों है ते बकरियां दा हिस्सा मेरा भी मैनू अता कर दिओ। मुहब्बत नाल आपने फरमाया वो सुनिया मेरे को सी ना, ते 40 बकरियां जिहड़ा मेरा हिस्सा बनदा मैनू भी दे दिओ, प्यार नाल मुहब्बत नाल। इत्थों इन्हां सारे वाक़या चों पता की चलिया कि कुरान शिफा है। उच्ची बोलो की शिफा है? उच्चा बोलो की है? कुरान शिफा है, कुरान बरकत है। गदीर खुम दे मौके ते नबी पाक ने दो ही चीज़ां दसियां। हुण इत्थे साडे भरावां नूं कईयां नूं भुलेखा पै गया, अगलियां गल्लां जिहड़ियां हज़ूर पहिलां कईयां सी ना मन कुंतु मौला तो पहिलां जिहड़ियां गल्लां उन्हां नूं बिल्कुल ही भुला दित्ता, बिल्कुल ही पसे पुछ छोड़ दिता, ना ही नहीं रहिंदे। कि नबी पाक ने भी फरमाया सी कि बस मन कुंतु मौला हो। इस हदीस ते किस मुसलमान दा अमल नहीं, किस मुसलमान दा ईमान नहीं जेड़ा नबी पाक ने इन अल्फाज दा इनकार करे? हाथ चुक के बोलो बंदा मुसलमान हो सकदा नहीं हो सकदा? हर बंदे दा ईमान इस हदीस पाक दे। लेकिन नबी पाक ने भी ते फरमाया है ना कि दो चीज़ां छड़ के चलिया। किनियां चीज़ां? बोलो। दो चीज़ां मैं छड़ के चलिया, एक कुरान है ते दूजे मेरे अहले बैत ने। कुरान नूं सिरे तो ही नहीं फड़िया ते फिर ना 18 दी लज्जा, अज 18 दी लज्जा है, जुमे का दिन। कई बंदे ना 18 दी लज्जा नूं ईद के तौर पर मनाउंदे ने, तुहानूं पता होएगा। ईद के तौर पर मैं एक बंदे का बयान सुन लिया तो वह कह लगा कि बंदे साढ़े बारे कहते हैं कि हज़रत उस्मान गनी की शहादत वाले दिन ये खुशियां मनाते हैं, असी इदां दे नहीं कि असी किसी के गम में खुशियां मनाइए। तो नाल कह लगा कि हज़रत उस्मान गनी की शहादत ये गल नहीं की, कहता वो तो दुनिया तो गया, वो तो दुनिया तो गया, हज़रत उस्मान वो तो दुनिया तो गया बाद के अंदर। पहला गदीर खुम होया सी कि वो दुनिया तो गया सी। दसो
اوہ حضرت عثمان غنی پر کہندا وہ دنیا تو گیا. یہ مطلب ہے کہ جس دل دے وچ صحابہ دا بغض ہوئے اس چہرے تے کدی بھی نور آ سکدا. اچھی بولو, اس چہرے تے کدی بھی نور آ سکدا, نور نہیں آ سکدا. جیڑا نبی پاک دے صحابہ نال بغض رکھے وہ بھی مسلمان نہیں. جیڑا نبی پاک دے اہل بیت نال بغض رکھے اچھی بولو وہ بھی مسلمان ہے. جیڑا صحابہ دی آڑ دے اندر اہل بیت دے بارے بکواس کرے تے برا جانے, اس بندے نو میں پیغام دوا کہ ڈر اللہ کو اور معافی مانگ, رجوع کر. اللہ پاک میں تو انو صحیح معنی دے اندر کتاب و سنت اور نبی دی تعلیمات تے ساری زندگی اللہ عمل پیرا ہونے دی توفیق تا فرمائے. اللہ زندہ رکھے, امام تے زندہ رکھے, اسلام تے زندہ رکھے. اللہ مردے وقت کلمہ پڑھ دیں شہادت والی موت نصیب فرمائے. سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک.